جنگ اجنادین وچ حضرت عمر بن عاص فاتح مصر جدوں رومیاں نال مقابلہ کرن گئے نے تے دو پہاڑاں دے درمیان صحابہ نے گزرنا سی پورا لشکر تے او ایکو شاہ سوار دے گزرن دی جا سی. آپ دے بھائی دا کی نا ہے ہشام بن عاص. آپ او پہلے گھوڑا لے کے نا اگے ودھے, اگے او کھڑے سن تیر انداز ہونا آپ دے بھائی نو تیر ماریا تے او اوتھی ڈہ پے کھائی وچ شہید ہو گئے. ہن راستہ سارا گیا رک, سارے مجاہد پیچھے رک گئے, بندے ایکو دا راہ سی. ہن صحابہ کمن پہلے انہاں نو چکیے, برا دی لاش پئی ہوئی. حضرت عمر بن عاص نے صحابہ نو مڑ کے کیا انہاں کہا بھائی جیڑا کم ہونا سی او تے گیا ہو, میرا بھائی ہو گیا اللہ دی راہ وچ شہید. ساڈے کول ہن ٹائم نہیں اینو چک کے نا جا کے پہلے دفنائیے, ٹائم ہن کوئی نہیں. چلو سب تو پہلے آپ نے اپنے برا دی لاشوں تو گھوڑا گزاریا, طلب جس کی صدیوں سے تھی زندگی کو. آپ نے اپنے برا دی لاشوں تو سب تو پہلے گھوڑا گزاریا. فرمایا مینوں سب تو زیادہ درد ہے نا تسی تا نہیں کہ میں گزار رہا, پچھو پورا لشکر گزر گیا. آپ دی لاشوں تو جا کے رومیاں نو شکست دتی, رومی نس گئے, فتح ہوئی. حضرت عمر بن عاص کیا ہن چلیے برا دی جڑی بوٹیاں لبدیاں کٹھیاں کر کے دفنا دئیے.